بسم اللہ الرحمن الرحیم۔ ہن بلا تخیر تواڈے سامنے اس علاقے دی پہچان ننا خطیب حمدہ یاسین یزدانی وہ تشریف لیاندے نے اور اپنے مخصوص انداز دے اندر اپنا خطاب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا ماشاءاللہ جاگتے بیٹھے ہو، ماشاءاللہ ساڑی جماعت دے علماء کرام دے نال محبت کرن والے ملک جات جویا صاحب ماشاءاللہ تشریف فرما نے۔ میں نہ آگے درخواست کرنا سٹیج تے تشریف آئیو جویا صاحب سٹیج۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ صدق اللہ العظیم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ رب رحمان دی مختصر حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے پروانے و قرآن دے آج دی اے عظیم الشان سیرت امام الانبیاء کانفرنس بسلسلہ ختم نبوت جو کہ منعقد اور اس دا انعقاد کرنے والے سانو سب نو جمع کرنے والے شیر ربانی خطیب لسانی حضرت مولانا قاری محمد آصف ربانی صاحب حافظہ اللہ تعالی اور انہ دے رفاقہ، اور ماشاءاللہ جس طرح تسی دیکھ رہے ہو کہ علماء کرام دے نال پیار کرن والے حاجی عبدالرزاق صاحب حافظہ اللہ تعالی احسن سری سینٹر والے ماشاءاللہ تشریف لے کر کے آئے نے، اور ماشاءاللہ یہ سارا پروگرام لائیو دکھا رہے ہیں، سارا پروگرام لائیو دکھا رہے ہیں ماشاءاللہ۔ باہر دے ملکاں والے لوگ فرمائش کرتے ہیں نہ کولو کہ پروگرام لائیو دکھایا کرو، اور ماشاءاللہ دار التوحید والے عبدالحمید بھائی وہ بھی تشریف لے کر کے آئے نے۔ اللہ ذوالجلال والاکرام انہاں ساریاں دیاں محنتاں کوششاں اپنے دربار دے اندر قبول و منظور فرمائے۔ اور ماشاءاللہ میرے تو قبل شاعر اسلام شاعر انقلاب حضرت مولانا حافظ عبدالعظیم روانی صاحب حافظہ اللہ تعالی، اور انہاں تو قبل حضرت مولانا سید ضیاء اللہ شاہ بخاری صاحب حافظہ اللہ تعالی خطاب فرما رہے سن، اور ماشاءاللہ ساڑی جماعت دے مائناز خطیب حضرت مولانا عارف نشاط صاحب حضرت مولانا سید عبدالغنی محمدی صاحب مولانا انعام الرحمن محمدی صاحب ماشاءاللہ علماء کرام تشریف فرمانے، اور انشاءاللہ اپنے اپنے وقت دے اندر خطابات فرمان گے۔ میں بھی چند منٹ گفتگو تو ہاڑے سامنے کرنا چاہنا۔ پروانے ہو قرآن دے ہو اے جیڑی اج ایتھے
ختم نبوت کانفرنس منعقد کی گئی ہے؟ کیا اس تو پہلے بھی کیتے ختم نبوت کانفرنس نو منعقد کیتا گیا سی؟ اج بریلوی دیوبندی وہابی ختم نبوت کانفرنس نو منعقد کردے نے۔ اس کانفرنس دے اندر امیر بھی آندے نے، غریب بھی آندے نے، عہدیاں والے بھی آندے نے، لیکن اللہ فرماندے نے کائنات دے لوگو اے جیڑیاں تسی کانفرنساں منعقد کر دیو، اس تو پہلے میں رب العالمین نے بھی ایک کانفرنس منعقد کیتی سی جیدہ عنوان ختم نبوت رکھیا سی۔ اس دے اندر نہ کوئی امیر آیا، نہ کوئی غریب آیا، نہ کوئی عہدے والا آیا، نہ کوئی عام بندہ آیا۔ اللہ فرماندے نے اس کانفرنس دے اندر میں بلایا تے صرف انبیاء علیہم السلام نے بلایا۔ میں پوچھے اللہ جی جیڑی تسی کانفرنس منعقد کی تھی اے دا مقصد کی؟ اس کانفرنس نو منعقد کرن دا مقصد کی ہے؟ اللہ فرماندے نے اس کانفرنس نو منعقد کرن دا مقصد اے وے کہ اے جیڑے مرزے مرزے لگے پھردے نے کتے تسی اینا دے دعویاں نو تسلیم نہ کر لو، کتے تسی اینا نو نبی نہ من لو۔ ختم نبوت کانفرنس منعقد کرن دا مقصد ہی اے وے کہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آمینہ دے لالی آخری نبی بن کے آئے۔ آئیے ذرا میں قرآن دے کو لو پوچھنا کہ اس کانفرنس دے اندر کون کون آیا تے کی گلہ ہویاں۔ ماشاءاللہ ضیاء اللہ شاہ بخاری صاحب اپنے عنوان دے متعلق باتاں کر رہے سن، اور عبدالعظیم ربانی صاحب امام الانبیاء کانفرنس تے آمینہ دے لال علیہ السلام دے عنوان تے نظمہ سنا رہے سن، لیکن جیڑی او کانفرنس منعقد کی تھی اون دا عنوان کی سی؟ آئیے ذرا اللہ دے قرآن دا سپارہ تیسرا نکل آئے، سورت دا نام سورت آل عمران، آواز کی آندی ہے۔ اللہ فرماندے نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ اور ذرا گج وج کے کہہ دے سبحان اللہ۔ آج تو 30 سال قبل میرا قائد ایسے آیتیاں للکارا پاندہ چلا گیا کہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ اجے آواز کوئی نہیں آئی جیڑا آمینہ دے لال دے نال محبت کر دے اپنا سجا ہاتھ کھڑا کر کے کہے گا سبحان اللہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ نعرے تکبیر، مصطفیٰ غلام مصطفیٰ نبی مصطفیٰ حمدہ یاسین یزدانی صاحب۔
اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر علیہ السلام تے نازل ہونے والا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ حضور جلال ولی کرام نے ختم نبوت کانفرنس نو منعقد کرا لے، او کتے آدم آئے نے، کتے نوح آئے نے، او کتے لوط آئے نے، کتے صالح آئے نے، کتے موسیٰ تے عیسیٰ، آدم تو لے کر کے عیسیٰ تک سارے نبی آئے نے۔ تے اللہ فرماندے کی نے، اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ۔ اللہ فرماندے نے اے میرے نبیو، میں تہانوں نبوتاں دے دیواں، شریعتاں دے دیواں، کتاباں دے دیواں، تہانوں علاقے ونڈ دیواں، پھر میرا ایک آن والا نبی آ جائے گا۔ اللہ فرماندے نے ثم جاءکم رسول مصدق لما معکم، اللہ فرماندے نے میرا ایک آن والا نبی آ جائے گا، تسی اپنیاں نبوتاں نہیں چلانیاں، تسی اپنیاں شریعتاں نہیں چلانیاں، اللہ فرماندے نے تسی آمینہ دے لال دا تابعدار بن جانا۔ اوتے ویکھنا کیے، اوتے آدم بھی آئے، نوح بھی آئے، اوتے لوط بھی آئے، اوتے صالح علیہ السلام بھی آئے، اوتے موسیٰ بھی آئے، اوتے عیسیٰ بھی آئے۔ بولو مرزا قادیانی بھی آئے؟ آواز نہیں آئی؟ مرزا قادیانی بھی آیا سی؟ اگر نہیں تے پھر اسی انہوں امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مقابلے چ نبی کوئی نہیں ماندے۔ اللہ اکبر کبیرہ، آمینہ دے لال علیہ السلام تے رب دا قرآن فرمایا ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن بی ولتنصرن قال اقررتم واخذتم علی ذالکم اسری۔ اللہ فرماندے نے اے میرے نبیو، اگر تسی میرے نال وعدہ کر دے جے، اگر تسی میرے نال سچا وعدہ کرو گے تے میں پھر تہانوں کتاباں دیاں گا۔ تے سارے کی آندے نے قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ تے اگلی آیت سنو، فرمایا فمن تبلا بعد ذالک فاولئک هم الفاسقون۔ اللہ فرماندے نے تہاڈے وچوں جیڑا اس وعدے تو پھر گیا، تہاڈے وچوں جیڑا اس وعدے تو مکر گیا، میں انہوں انبیاء دی جماعت تو باہر کر دیواں گا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ہن ذرا اسی ویکھنا کیے جیڑا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آن تو بعد بھی ختم نبوت دا دعویٰ کر دے، وہ نبی نہیں ہو سکتا، وہ فاسق تے ہو سکتا ہے، وہ فاجر تے ہو سکتا ہے، وہ بے ایمان تے ہو سکتا ہے، وہ مرتد تے ہو سکتا ہے، لیکن نبی ہو سکتا؟ اجے سارے نہیں بولے نبی ہو سکتا؟ تے بابا جی سمسام اللہ تیری قبر تے کڑورا رحمتہ نازل فرما۔ اس آیت کی ترجمانی کر گئے، فرماندے نے کاف کن دیا منزلاں، نعرے تکبیر، بلند آواز سے نعرے تکبیر، نعرے تکبیر، اہلا و سہلا مرحبا۔ تے بابا جی سمسام بڑی پیاری ترجمانی کر گئے، فرماندے کی نے ماشاءاللہ شیر ربانی خطیب لسانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالی، اللہ انہاں دی عمر دراز فرمائے، اچھی کہہ دیو آمین۔ تے بابا جی سمسام بڑی پیاری ترجمانی کر دینے، فرماندے نے کاف کن دیا منزلاں اجے پہلیاں سن،
کاف کن دیا منزلان اجے پہلیاں سن ختم نبوت فرمایا انما امرو اذا اراد شیئا ان یقول له کن فیکون اللہ ذوالجلال والاکرام جدوں بھی کوئی کام کرن لگ دے نے اللہ ذوالجلال والاکرام لفظ کن لے کر کے آندے نے اللہ اکبر کبیرہ اجے لفظ کن دی نون پوری نہیں ہوندی پایا او کام پایا تکمیل نو پہنچ جاندا ہے اللہ فرماندے نے کائنات دے لوگو اجے تے لفظ کن دی نون دے ابتدائی مرحلے سن کہ جدوں میں آمینہ دے لال بیکرے حسن و جمال صاحب شرف و کمال آمینہ دے لال دی نبوت نو ختم نبوت لکھ دیتا سی آؤ بابا جی سمسام بڑی پیاری ترجمانی کر دے فرمان دینے کاف کن دیا منزلان اجے پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالت دا مٹی آدم دی جدوں گوئی ہوئی سی تے آیا سارے جہان دا چن بن کے مرزا قادیانی ایک اکھ کانی اللہ کو اکبر ایتے تے پولیس والے ایک لائٹ والی گڈی نہیں چلن دیں دے تے ایسی نبی کی میں ایک اکھ والا چلن دے آنگے وہ نبی او ہندے جیڑا حسین و جمیل ہندے جیڑا پاک ہندے ہن گل آئی گئی ہے تے میں کر جاما کہ سیرت تے صورت کمال اسدی جنہوں نبی دی سیرت نال پیارے سجا ہاتھ کھڑا کر کے کہے سبحان اللہ تے جنہوں نبی دی صورت نال پیارے دوویں ہاتھ کھڑے کر کے کہ سبحان اللہ کہ سیرت تے صورت کمال اسدی جگ وچ ملدی نہیں مثال اسدی جگاں دا یو پیر سارے جگ نو جگا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا علم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا علم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جگاں دا یو پیر سارے جگ اتے چھا گیا اللہ کو اکبر کبیرہ اللہ دی ختم نبوت اور کوئی ذکر فرمایا قل یا ایوہ الناس میں پوچھے اللہ جی یا ایوہ الناس دا ذکر اپنے قرآن دے اندر کتے ہور بھی لے آندہ اللہ فرمان دینے یا ایوہ الناس عبدو ربکم اللذی خلقکم اللہ فرمان دینے کائنات دے لوگو آدم تو لے کر کے قیامت تک آن والے لوگوں ایک رب دی عبادت کرو جن نے تہانو پیدا فرمایا اللہ جی اے تے تسی آکھیا حکموں کی کہلوایا فرمایا کل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا میرے پاک پیغمبر فرمان دینے او کائنات دے لوگوں میں ساری امت دا نبی بن کے آیا میں امام الانبیاء بن کے آیا اللہ اکبر کبیرہ اللہ جی اے دے وچ راز کیے اللہ فرمان دینے کائنات دے لوگوں جب تک میں رب دی توحید رہے گی جب تک میں خدا دی خدائی رہے گی تب تک کس مصطفیٰ دی مصطفیٰ رہے گی تیندہ ترجمہ کس طرح کیتا فرما دینے کائنات دا کل امام آیا
کائنات دا کلم امام آیا او جدی رحمتاں دی پہ تم گئی ہے جدی رحمتاں دی پہ تم گئی ہے او نام تے عالم کام آیا کائنات دا کل امام آیا او جدے لباں دے اتے رب بول دائے ماشاءاللہ تسی بھی بول لو کہ جدے لباں دے اتے رب بول دائے سونا رحمت موتی رول دائے او دا بولنا رب دا کلام آیا کائنات دا کل امام آیا ماشاءاللہ علماء کرام کثیر تعداد دے اندر تشریف لائے نے اللہ دے حضور دعا ہے جو کہ سنیا سنا اللہ سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ بیان فرما رہے سن صاحبزادہ حافظ حمزہ یاسین یزدانی صاحب دعا فرماؤ ساڈا شاگرد اور ساڈے جامعہ ربانیہ سلفیہ اہل حدیث دا طالب علم اور ساڈا شاگرد دعا فرماؤ اللہ اس بچے نو کامیابی نصیب فرمائے